الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ ارسلہ بالحق بشیرا ونذیرا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وهو العليم القدير اللہ تعالیٰ دیو ذات جس اللہ تعالیٰ نے دونوں جوانیاں عطا کی دیاں جوانی تو بعد بڑا پا جاندہ ہے بڑا پہ اندر کمزوریاں آ جاندیاں نے ہڈیاں کمزور ہو جاندیاں نے سارے اللہ پاک دے کول اختیار نے میرا اللہ ہر چیز دے قادر ہے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام
امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک دی آواز آئے بار دگرام درود پاک سارے پڑھو پیار اور محبت دے نال جناب محمد ایک دفعہ پھر درود پاک دی گونج جانی چاہی دی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ پچھلے جمعے تساں نوجواناں دی اسلام اندر انہاں دا کردار ان دے حوالے نال میں کچھ بیان کیتا سی۔ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ اندر چونکہ جوانی تو بعد جڑا اگلا سٹیپ پہ او انسان دے بڑا بے دین انسان دی بزرگی دے اسلام اندر اینا بابیاں بزرگاں دا احترام اور اینا دی زندگی دے متعلق سانوں کی اسلام حکم دے رہے ہیں این دے حوالے نال انشاءاللہ کچھ بیان کرانگا۔ دعا کرو اللہ تعالیٰ صحیح بیان کرن دی توفیق عطا فرما دیں۔ اللہ تعالیٰ دی ذات مینوں اخلاص نال بیان کرن دی توفیق عطا فرمائے اور جیڑیاں گلاں اللہ تعالیٰ نو پسند ہون میری زبان جو اللہ او نکال لے۔ توجہ نال دھیان نال اے اسلام نا ساری زندگی دی رہنمائی کر دے۔ کتے انسان نے بچپن دی رہنمائی فرمائی، کتے اسلام نے لڑکپن دی رہنمائی فرمائی اور کتے اللہ دے قرآن چے اللہ نے کئیاں دی جوانی دی تم پائی اور ایسے اسلام نے جڑے وڈے ہو جان بابے ہو جان بزرگ ہو جان اسلام نے اونا دی بھی رہنمائی فرمائی تاکہ آن والے لوگ وڈیاں دا احترام کرن بابیاں دا بزرگاں دا احترام کرن۔ میری درد دل نال دعائیں اللہ جنہیں ایس مجمع بزرگ آئے نے چٹیاں والاں والے آئے نے اللہ کریم سب دانا قبول فرما۔ پھر آمین کہہ دیں اللہ سب دانا قبول فرما لیں۔ ان توجہ نال دھیان نال اللہ ان دے رسول دی گل سننی۔ سب تو پہلا نبی علیہ السلام دی حدیث اور اے حدیث بھی ابو داؤد دی کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دا فرمان میری امت والیوں سن لو ملم یرحم صغیرانا آپ فرمان دینے وَلَمْ يُوَقَّرْ كَبِيرَانَا میری امت والیوں سن لو جنہاں وڈے بابیاں دا بزرگاں دا جنہاں دے وال چٹے ہو جان جنہاں نے انہاں دا احترام نہیں کرنا میں محمد دسی جانا میرا امتی نہیں میرا امتی ہوئے جڑا بابیاں دا احترام کرے نا میرا امتی ہوئے
جڑا بزرگاں نو سلام کرے میرا امتی ہوئے جڑا وڈیاں دا حیا کرے تے جن دے دل اندر نہ وڈیاں دا حیا نہیں جن دے دل اندر بزرگاں دا احترام نہیں نا میں دسی جانا اے جڑی ہستی دسن دئی ہوندا نا اے محمد صلی اللہ علیہ وسلم اوے جوانوں گڈی بس اندر بیٹھے ہیں جے بابا کوئی آ جائے سیٹ تے بٹھا دیا کر اے نبی پاک دی حدیث سامنے لے آ کے نا آپ نے وڈیاں دے احترام دا حکم دے دیتا ہے نا نیکی بھی لب جائے گی نا میرے پاک محمد دی حدیث دا بھی احترام ہو جائے گا وڈیاں دا بھی احترام ہو جائے گا نا آپ فرما دینے لوگوں سن لو جڑا وڈیاں دا حیا نہیں کردا نا اپنے وڈیریاں دا احترام نہیں کردا میرے محمد نال اوندا دور دور تک بھی تعلق نہیں میں دنیا تے دسی جانا ماتاں قیامت نو میرے والے آئے او میرے والے آن دیاں لوڑا نہیں کیونکہ او میرا امتی نہیں اے سوات وڈیاں دا احترام کریا کر اوے بزرگاں دا احترام کریا کر آ نبی پاک دی دوسری حدیث سنا دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز نہیں آئی ایک بارہ سارے پڑھ لو درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا فرمان نا اوے میری امت والے سن لو اوے شام کوٹیاں اپنے دل دا برتن آدھرا 45-40 منٹ سیدھا کر کے بہنا اے کچھ نہ کچھ تیرے پلے پا دیا اور شمس الہدا دے اندر اور دور دراز تو آنا جمعہ پڑھنا واسطے اور جی میں کورا آیا سے کورا چلا جائے تے فائدہ نہیں ہوئے گا نا ذرا دل دا برتن سیدھا کرنا چند منٹاں واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانے نا اور شام کوٹیا سن لی دیانال میرے نبی دا فرمانے جس کار دے اندر اوہ ویخ میرے والے جڑے کار دے اندر اوہ جڑی دکان اندر اوہ جڑی مسجد دے اندر اوہ جڑے کار اندر نا آپ دا فرمانے وڈی عمر والا بندہ ہوئے گا نا اے چٹیاں والا اوہ بزرگ ہوئے گا نا اس کار اندر اللہ دیاں برکتاں نازل ہون گیاں اور جتھے بابے ہون گے نا اتھے اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہوئے گا نا ایتھوں ثابت ہوندہ ہے نا اے وڈے بندے اللہ دی رحمت ہویا کر دینے اور چاہے مرد ہوئے نا اور چاہے عورت ہوئے ماں وڈی ہو جاؤں داوی احترام اور باپ وڈا ہو جائے نا اور داوی احترام مینو رب دی غیرت دی قسم اور جندے تیوں دا بڑھا باپ ناراض فوت ہو گیا اے اپنی زندگی چے ضرور ذلت دا منہ ویکھے گا اے چاہے اج ویکھ لے یا کل ویکھ لینا اے میرے پاک محمد فرمانے جس گھر دے اندر وڈیرا بندہ ہوئے گا نا اللہ وڈے بندے دی برکت نال اللہ اس گھر چے برکتاں دا نزول فرما دے گا اگلی نبی پاک دی حدیث سن لے ذرا میں تیرے ضمیر نو آج چنجول کے رکھ دیاں گا نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ فرمان دینے میرے صحابیوں سن لو اور میرے صحابیوں سن لو اگر تو سامنو لبنا ہوئے اور سونے نبی جی
سانوں گل سمجھ اندر نہیں آ رہی. آپ فرمان لگے اگر تساں مینوں لبنا ہوے میری امت دے بزرگاں وچوں لبیا کرو نا. اگر تساں مینوں لبنا ہوے نا اے میری امت دے چٹے والاں والے بابیاں چوں لبیا کرو. اگر تساں مینوں لبنا ہوے نا میری امت دے کمزوراں وچوں لبیا کرو نا. اے کون آکھن ڈے نے جندا نائے محمد صلی اللہ علیہ وسلم. اے جامعہ ترمذی دی روایت سنا رہا ہوں. آپ فرماندے نے مینوں لبنا ہوئے مینوں میری امت دے وڈیاں وڈیریاں وچوں لبیا کرو. یاری نبی پاک نے وڈیاں تو مراد نبی پاک نے تگڑے لوگ نہیں آکھے اوے تاجر نہیں آکھے سوداگر نہیں آکھے. آپ فرماندے نے مینوں لبنا ہوئے میری امت دے وڈیاں چوں لبیا کرو یعنی میری امت دے بڑیریاں بابیاں چوں لبیا کرو نا. او نبی پاک دی اگلی بھی گل دھیان نہ سن لو. آپ فرماندے نے میری امت والے سن لو اللہ دی قسم نبی پاک دا فرمان اگر نہ ہوئے تے میں ذمہ دار ہوں. آپ سرکار دا فرمان اے تواڈے وڈیاں دی وجہ کر کے اللہ تواڈے روزیاں ودا رہے نے. اے تانوں وڈیاں دی وجہ کر کے اللہ رزق عطا فرما رہے نے. اے وڈیریاں دی وجہ کر کے نا اللہ تواڈیاں روزیاں چ برکت پا رہے نے. اے چٹیاں والاں دی وجہ کر کے اللہ تانوں روزیاں زیادہ دے رہے نے. اے کنے آکھے جندا نائے محمد. درود پاک دی آواز نہیں آئی. ایک بار سارے درود پاک پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. اور سن لو دھیان دے نال اگلی نبی پاک دی حدیث. آپ فرماندے نے میری امت والےو جن نے وڈیاں دا احترام نہیں کیتا انہیں میں جویں میرے محمد دا احترام نہیں کیتا. جن نے وڈیاں دا احترام نہیں کیتا نا انہیں جویں میرے محمد دا احترام نہیں کیتا. ہن سن لو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے فتح مکہ دا دینے نا آپ سرکار اپنے یاراں دے نال اج بیت اللہ والے جا رہے نے. اج مکہ مکرمہ والے جا رہے ہیں کیونکہ اللہ دے وعدے پورے ہو گئے نے. انا فتحنا لک فتحا مبینا. اللہ دے نے سنیا اج رو رو کے مکیوں آ رہے ہیں. اوے میرے سونے نبی ایسے دن بدلاں گا نا جس ٹائم مکے چ پیر رکھیں گا نا اینا مکے والیاں دے کلیجے ہل جان گے. ایسا وقت لے آواں گا نا جس ٹائم تیرے صحابہ اے مکے دی دھرتی تے پیر رکھن گے اے مکے دی دھرتی ہلا کے رکھ دیں گے. آج اللہ دے وعدے پورے ہو گئے نا. انا فتحنا لک فتحا مبینا. آج میرے پاک محمد درود پاک دی آواز نہیں آئی. جناب محمد صلی اللہ علیہ وسلم آج مکے آ رہے ہیں. مکے والے آپ پہ آ کے میرے پاک محمد دے صحابی بندے جا رہے ہیں. ایک کلمہ پڑھ پڑھ کے مسلمان بندے جا رہے ہیں. حضرت ابو بکر صدیق ایک بار سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. اینا دا باپ ہے نا اور جندانا ابو کہاف ہے. اے بھی فتح مکہ والے دن اے بھی اسے دنی مسلمان بنے سن. حضرت ابو بکر صدیق اپنے باپ دے موڈے تم پھڑ کے کیونکہ باپ کمزور ہو گئے نے. اے باپ دی عمر وڈی ہو گئی. اپنے باپ دا موڈا پھڑیا نا اپنے باپ دا بازو پھڑیا نا
میرے پاک محمد والے لے کے آ رہے ہیں، میرے سونے نبی والے لے کے آ رہے ہیں۔ آج کا دے واسطے کہ سونے نبی جی میرے ابو نو بھی کلمہ پڑھا دیو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ نو موڈے تو پھڑ کے لے آندے پیسن۔ ادھر میرے پاک محمد دیاں نظراں پہ جاندیاں نے۔ آپ سرکار کہن لگے نا اوے میرا یار ابو بکر، میرے سونے نبی دیاں اکھاں چ پانی آن لگ پے۔ آپ کہن لگے میرا یار ابو بکر، اوے میرے جگری یار ابو بکر، اپنے باپ نو میرے والے کیوں لے کے آ رہے ہیں؟ آکھیا سونیاں آج تے بڑے بڑے گوڑے نوائی جاندے نے، آج میرا باپ بھی تہاڈا کلمہ پڑھنا چاہندا ہے۔ میرے نبی دی اکھاں چ پانی آ گیا نا۔ اوے سن لو دھیان نال، اوے مولویو، اوے خطیبو، مفتیو سن لو، اوے میں تیرے ورگے کروڑا مولوی خطیبوں میں اپنے سونے دیاں جوتیاں تو قربان کر دیاں نا۔ آج میرے پاک محمد دیاں اکھاں چ پانی آن لگ پے۔ آؤ فرمان لگے میرا ابو بکر، اے بابا جنوں کیوں لے آ رہے جی؟ اینا کلمہ پڑھنا سی تے مینوں دسنا سی، میں جا کے کلمہ کرے ہی پڑھا دیندا۔ اے بابے نوں کیوں میرے کو لے کے آ رہے جی؟ اے سونیا سن سنتے آن دے نال اینا وڈیاں دا احترام پوچھنا ہی میرے پاک محمد۔ درود پاک سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آؤ فرمان لگے میرا ابو بکر، اینا وڈیاں دا احترام پوچھنا جے تے میرے کولوں پوچھو۔ اوے ابو بکر اینو تساں میرے کول نہیں سی لے کے آنا، کیونکہ اندے وال چٹے نے بابا بزرگ، لہذا احترام اندری تساں کے مینوں آکھنا سی میں گھرے جا کے کلمہ پڑھا دیندا۔ اوے سونے نبی جی تسی ایڈی وڈی ہستی ایک بابے دے گھرے چل کے جان لی تیار ہوں۔ سونا نبی آندا ہے اس واسطے تیار ہوں تاکہ قیامت والے آن والے میرے امتیاں نوں اے پتہ لگ جائے کہ وڈیاں دا احترام اسلام تے ساڈا نبی کیویں کر رہا ہے۔ یہ سوال تے جان لگا اے تمہیں وڈیاں دا احترام کریا کر۔ آپ دساں اسلام نے اینا وڈیریاں دا احترام کیویں کر کے وکھا دیتا ہے۔ اوے شام کوٹیاں سن لی دھیان نال، اوے کنا دیاں کھڑکیاں کھول کے سن لی دھیان نال۔ اے بخاری دی حدیث سنان لگا اللہ دے پاک پیغمبر جناب محمد۔ پھر درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اوے نبی پاک دا فرمان سن لو دھیان نال۔ آؤ فرمان دینے میری امت والیوں، اوے میری امت دے کاریوں، میری امت دے مولویوں، اوے میری امت دے کاریوں، اوے میری امت دے مولویوں، تو آڈے پیچھے میری امت دے وڈے لوگ یعنی بابے بزرگ بھی کھڑے ہوں دینے تے نمازاں چھوٹیاں پڑھایا کرو۔ میرے سونے نبی جی دسن ڈینے میرا سونا نبی آندہ ہے اوے امامو قراتاں چھوٹیاں کریا کرو۔ سونے نبی جی کا دے واسطے آؤ فرماندنے تھوڑے پیچھے وڈیرے بھی کھڑے ہونگے، اے تھوڑے پیچھے چٹیاں والاں والے بابے بھی کھڑے ہونگے۔ اوہ ساڑھا اسلام اینا وڈیاں دا کنا احترام کر رہے اماں جی عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ
سارے رضی اللہ تعالیٰ عنہ کہہ دیو ماں جی عائشہ دیاں نے ایک دن اسی نبی پاک دے پیچھے اسی نماز پڑھ رہی ہوں آپ سرکار نے قرات تھوڑی جی لمبی کر دی تھی آپ نے قرات یعنی قرات تھوڑی جی لمبی کر دی تھی ماں جی عائشہ دیاں نے انج کر کے ساڑی صاف ویچی نا ایک عورت دے کول بچہ ہے نا اے بچہ تھوڑا جا بل کے آ بچہ رو پیندے ماں جی عائشہ دیاں نے اے بچے دے رون دیاں آوازاں نبی علیہ السلام دے کنہ تک پہنچیاں میرے پاک محمد نے اوتھے کہہ دیتا اللہ اکبر سونے نبی نے اوتھے قرات ختم کر دیتی ماں جی عائشہ دیاں نے میں آکھیا سونے تسی تے لمبی قرات کر رہے سی آؤ فرمان لگے نہیں عائشہ میں میرے کانا جے بچے دی رون دی آواز آئی میں قرات لمبی کی میں کر سکنا اگر پیچھے بچے پریشان ہو رہے ہوں اگر پیچھے بچے رو رہے ہوں میں محمد قرات لمبی کی میں کر سکنا اوہ سونے نماز کرانی ہوئے اوہ سجدہ لمبا کر سکنا اوہ سونے رکوع تے لمبا کر سکنا لیکن قیام نبی پاک دا فرمانے اوہ قرات چھوٹی کرو تواڈے پیچھے کئی بابے بھی کھڑے ہون گئی تواڈے پیچھے کئی بزرگ کھڑے ہون گئی آپ سرکار نے نماز مختصر کرن دا حکم دے دیتا ہے اینا وڈیاں دی وجہ کر کے اینا بزرگاں دی وجہ کر کے اور شام کوٹیاں تمہیں اینا بابیاں دا احترام کریا کر اینا بزرگاں دا احترام کریا کر اور سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جامعہ ترمذی دی روایت سنان لگا اور شام کوٹیا تیناں بندیاں دا حیا اور سونیا اور تیناں بندیاں دا حیا اللہ بھی آسمان تے کر دے او علیحدہ بات اے ساڑیاں بد نصیبیاں نے اے ساڑیاں بد قسمتیاں نے او علیحدہ گالیں لیکن تیناں بندیاں دا حیا میرا سونا اللہ بھی آسمان تے کر دے اوہ سونیا اوہ جندہ اللہ حیا کریں اوہ تو کیوں نہیں ہوندہ حیا کر دے اوہ جندہ حیا میرا سونا رب بھی کر دے اوہ سونے نبی جی او لوگ کون نہیں جنہ دا اللہ آسمان تے حیا کر دے اللہ سونے اللہ جنہ دا تسی حیا کر دیو سانو بھی اونا دا حیا کرن والا بنا لے اللہ سونے سانو کیتے اللہ بد نصیباں جی سب چینا کھڑیاں کر دی اللہ کیتے سانو بد قسمتیاں دی صاف اندر نہ کھڑیاں کر دی اللہ سونے او جنہ دا تسی حیا کر دیو او بندے کون نے نبی پاک دی حدیث او شام کوٹیاں سن لیتے آندے نال او پہلا بندہ کون جندہ اللہ سمان تے حیا کر دے نبی پاک دا فرمانے جندے وال چٹے ہو جانا یعنی بابا ہو جائے جڑا بندہ وڈیرا ہو جاندہ ہے نا اور جڑا بندہ بزرگ ہو جاندہ ہے اللہ پاک اندہ سمان تے حیا کر دے اور جندہ بابا ہو جائے نا اندہ تے سمان تے اللہ حیا کر دے اور جڑا بابا ہو جائے اسیاں نے آئے وڈے پرانا بابین دی پرانی سوچ چھڑو پران بابین میں پیا پاگلیاں مار دے
साडा नबी आंदा इंदा अल्लाह समान ते हया करदा असी आने छड्डो बाबा एवें बौंगियां मारी जांदा ए बाबा एवें बाबे नूं की पता है तां पुराणियां गल्लां करदा बाबे नूं की पता है नवें दौर दा ओए ना ना मेरा सोना नबी नूं भी पता सी कि नवें नवें दौर आ जाणगे ओए मेरे सोने नूं भी पता सी ना ओए नवें नवें दौर आ जाएंगे लेकिन मेरा सोना नबी दस गए मेरे नबी दा हुक्म चाहे दौर जिस तरह दा भी आए मेरे सोने नबी दा हुक्म ते क़यामत कराई चलना है और चाहे दौर किस तरह दे भी आ जान नबी पाक दा फरमान है और जिंदे वाल चिट्टे हो जान अल्लाह पाक दा समान ते हया कर दे और तुम्ही बाबियां दा हया करया कर और तुही वडेरियां दा एहतराम करया कर नबी पाक दा फरमान सुन लो ध्यान नाल अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ फरमाते ने मैं सोता पिया वां साडा सोना नबी आराम फरमा रहे आ फरमान लगे मैं सौ रहा वां ते मैं ख्वाब अंदर वेखिया ए गल बड़े ध्यान नाल सुन वाली हुण जो मैं गल सुनान लगा सुन ली ध्यान नाल आ फरमाते ने मैं सोता पिया वां सोना नबी आंदा मैं आराम पिया करना ते मैं नींद अंदर की वेखण दिया तवज्जो आ फरमान लगे मैं ख्वाब अंदर वेखे कि मैं मिसवाक कर रहा मैं ख्वाब अंदर वेखना पिया मैं मिसवाक कर रहा आ फरमाते ने इस हाल अंदर मेरे कोल दो बंदे आए ने इन्हां विचों एक वडेरी उम्र दा बुजुर्ग एक नौजवान आ फरमान लगे मैं ख्वाब अंदर मैं उस जवान अपनी मिसवाक दे दी ना ए जवान ने मिसवाक फड़ी ना ए नौजवान ए मिसवाक मुंह नाल लान लगा है ना या ने मुंह च पा लई मैनू कहन वाले ने कह दिता मैनू हुक्म देन वाले ने हुक्म दे दिता ए ते तुहानू पता है ना कि सोने नबी नू हुक्म कौन करदा है जिन्हों जिन्हों समझ आई उन्हें उच्ची नबी पाक दा नाम सुन के दरूद पढ़ना सोने नबी पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने मैं हाले मिसवाक दी है ना हाले उन्हें मिसवाक मुंह च पाई ओए मैनू कहन वाले ने कह दिता हुक्म देन वाले ने हुक्म दे दिता उन्हें आख्या सोने नबी ओए मेरे लाडले प्यारे इंदे कोलों मिसवाक वापस ले लो जड़ा वडेरा बुजुर्ग ओनू मिसवाक दे दियो इंदे कोलों वापस ले लो इन्हां विचों जड़ा वडेरा है ना आ मिसवाक ओनू दे दियो ना सोने नबी कहन लगे मैं उनदे कोलों मिसवाक वापस ले लई ना मैं उनदे कोलों मिसवाक वापस पकड़ के मैं इस बाबे जी नू मिसवाक दे दी और साडा अल्लाह भी हुक्म देंदा कि वड्डियां दा एहतराम करो और साडा सोना नबी भी आंदा वड्डियां दा एहतराम करो और सुन सुन फिर ध्यान दे नाल मेरा सोना नबी आई तशरीफ फरमाने दो आन वाले आए आके आंदे सोने असी फलां फलां इलाके चों आए असी तुहाडा कलमा पढ़ना चाहने सानू अपना मुरीद बना लो मेरे सोने नबी ने इन्हां दोवां नू कलमा पढ़ा दिता ए वापस जान लगे ना आंदे ने सोने नमाज किवें पढ़नी मेरे नबी ने नमाज दा तरीका भी समझा दिता ए वापस जान लगे ना आप सरकार कहन लगे और ठहर जाओ ए दोवें ठहर गए ना आप फरमान लगे रास्ते दे अंदर अगर आजान हो जाए वेखो के नमाज दा वक्त हो गया ए तुसां दोवां ने वुजू करना वुजू तो बाद तुहाडे विचों
ایک نے تکبیر کہہ دینی او دوسرے امام بن جانے نال سونا نبی نکا نکا مسکرا پیندہ آ فرمان لگے او میرے سونیوں اے تواڈے وچوں جندی عمر زیادہ ہے نا اے تواڈے وچوں اے جڑا وڈیرا عمر چ بابا بزرگ او امام بنے گا گل سمجھ آئی جے کہ اگلی بھی نکل گئی جے وڈیرا امام بنے گا وڈا امام بنے گا وڈیرا امام بنے گا وڈا امام بنے گا ایک نے دسے جندان نائے محمد اور سارے درود پاؤ پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اور سن لو تیان دینال اللہ دے پاک پیغمبر دائے کیا اور جندانا حضرت سمرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے میں نبی پاک دیاں حدیثاں بڑیاں یاد کر لیاں آندہ باز دفعہ اے صحابہ کرام اے بیٹھے ہوندے سن اینا صحابہ دے ویچ وڈی عمر والے بھی بیٹھے ہوندے سن جے کوئی مسئلہ آکے پوچھ دا زینا آئے صحابی آندہ میرا دل تے کردہ سی کے جواب میں دیاں میرا دل تے جاندہ اندہ جواب میں دیاں جے میں سجے کھبے ویندہ نبی دے یار بزرگ بھی بیٹھے ہوندے اے بابے بیٹھے ہوندے اے صحابی آندہ میں وڈیاں دے احترام چے کدی بولے آئی نہیں سی ایتھے مسئلہ کسے کلوں پوچھو تین بابے اتھوں ہی بول پین گے نال دے مسئلہ کدروں پوچھو تین اس پاسوں بول پین گے اور جندے کلوں پوچھیا جائے جواب بھی انہوں ہی دینا چاہیے دے جندے والے اگلا بندہ مخاطب ہوئے نا ایتھے کوئی مسئلہ مولوی کلوں پوچھ دے پچھوں مفتی تینوں پہلو ہی بول پہن گے وڈے پڑے دلی دے فارغ او پہلو ہی بول پہن گے میں دا سنا نا اور جندے کلوں پوچھیا جائے نا اور مسئلہ بھی ہوئی دسے گا اے صحابیاں دے چونکہ میں بچہ سا میں احترام منی چپ کر جاندہ سا کہ وڈے بیٹھے نے میں نہیں بولنا ہائے کتھے یاد آئے حضرت عبداللہ بن عمر سابقہ رضی اللہ پھر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ میرا سونا نبی اور میرا لاڈلا تے پیارا نبی صلی اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم آپ اپنے یاران دی مجلس اندر کدی بیٹھیاں نبی پاک نکیاں لاڈیاں بھی گلاں کر لیندے سن اے نہیں کہ 24 گھنٹے نبی پاک بکل مار کے چپ کر کے بیٹھے نا اور کدی میرا سونا نبی اپنے صحابہ نالا ہاس کھیڑ بھی لیندہ سی اور کدی میرا سونا نبی اپنے صحابہ نال ایمیں نکے لاڈیاں نال گلاں بھی کر لیندہ سی آپ اپنے یاران دے مجلس اندر آپ فرمان لگے میرے صحابیوں اور توڑے جو کسے نوں پتہ ہے اللہ دی زمین تے کیسا درخت اور جن دے پتے نہ تے ان دے پتیاں دا رنگ بدل دے نہ ہی ان دے پتے جس طرح دا مرضی موسم آج ہے نہ ہی ان دے پتے خشک ہو کے جی میں دوسرے پتے گر دینے نہ ہی میں پتے گر دینے توڑے وچوں کنوں پتہ ہے منوں جواب دیں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے ایدر ویندے نے فاروق اعظم حالانکہ فاروق اعظم اللہ دی قسم ایڈا وڈا علم دا پہاڑ میرا سونے نبی دا یار فاروق ایڈا وڈا سمندر علم دا اور جنہ دے ہوتے مٹی پان لگیاں اور جنہ دے ہوتے پہلا بک مٹی پان لگیاں عبداللہ بن مسعود دیاں چیخاں نکل گئیاں سی انہیں آکھیا سی مدینے والیوں سن لو اور قیامت تک کان والیوں لوگوں سن لو ایس ٹائم حال دی کڑی
ایس ٹائم میں جڑی ہستی تے مٹھ مٹی دی پان لگا اگر سارے جہان دا علم ایک پڑھلے چے پا دیاں ایس ٹائم میں فاروق اعظم دا علم ایک پڑھلے چے رکھ دیاں نا فاروق اعظم دے علم دا مقابلہ نہیں ہو سکتا ایڈا وڈا عالم سامنے بیٹھے ابو بکر صدیق جی سامنے بیٹھے عثمان و علی بھی اوے علی المرتضی علم دا دروازہ ایڈا وڈا دروازہ علم دا بھی بیٹھے اونو ویندے ایتھوں ثابت ہوندا کسے نو گل سمجھ نہیں سی آ رہی تے ایک نکا جا بچہ بھی کول بیٹھے ایک ادھی ابو بکر صدیق دے منہ والے ویندا ایک ادھی اپنے ابو عمر دے منہ والے ویندا ایک ادھی اپنے چاچو عثمان دے منہ والے ویندا ایک ادھی اپنے چاچو شیر خدا دے منہ والے ویندا پارے چارے جننے بھی سن صحابہ نہیں بولیں میرا سونا نبی نکا نکا مسکرا پیندا آؤ فرمان لگے میرے صحابیوں اے درخت کھجور دا درخت جن دے پتے نہ چڑھ دینے نہ رنگ بدل دے میرے نبی دے یار بھی مسکرا پین اے مجلس ختم ہوئی نا اے صحابی چھوٹا جا بچہ عبداللہ بن عمر اپنے پاپا اپنے ابو نو کہن لگے آندنے ابو جی نبی پاک نے سوال کی تین اسے ٹائمی میرے ذہن چے درخت آ گیا سی پر میں تانی بولیا کہ وڈے بیٹھے ہوئے آندہ سونے نبی جی میں تاں آندہ ابو جی پیارے ابو جی میرے سونے میں تاں نہیں بولیا اوتھے میرے ایڈے وڈے عظیم ہستیاں ابو بکر ورگیاں بھی بیٹھیاں نے اوتھیاں چٹیاں والا والے نبی دے یار ابو بکر بیٹھے ہوئے نے میں بول دا چنگا نہیں لگدا اس واسطے میں نہیں سی بولیا جناب فاروق اعظم کہن لگیں اوے پتر اوتھے تو کیوں نہیں بولیا اوتھے تو بول پینا سی تیرے باپ دا سرو اچیاں ہو جانا سی آنکھیں ابو میں ضرور بول پینا سی پر میرے سامنے نبی پاک دے وڈے امتی بیٹھے سن وڈیاں عمران والے بیٹھے سن انہاں وڈیاں دا حیا صحابہ بھی کر دے سن نبی پاک دا صحابی آندہ نبی پاک دے کول دو ساتھی آئے نا اپنا کوئی معاملہ لے کے آئے اینا بھی چھوٹا بول پہندہ آؤ فرمان لگے چپ کر جا کبیرو بڑیا بول گل کر بابا جی تسی گل کرو اپنے چھوٹے نو منع فرما دیتا آؤ فرمان لگے وڈا بولے گا وڈیاں دا احترام میرا سونا نبی وڈیاں دا احترام کر رہے اور ساڑھا اسلام وڈے رہے دے احترام دا حکم دے رہے جناب فاروق اعظم ایک دفعہ سارے قید رضی اللہ تعالی بار والے بھی کہتے رضی اللہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ اوہ سن لو گلتیاں نال میرا سونے نبی دا سونا یار اوہ سن لو پیارے ہوتیاں نال ایک امام یوسف رحمہ اللہ انہاں اپنی کتاب چے واقعہ لکھے اے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے حکمران نے اند کر کے جا رہے سفر کر دیاں راستے چے ویکھیاں نا ایک بڑھا بابا ایک بڑھا بزرگ اے سائل فقیر اند کر کے سوال کردار توجہ اند کر کے سوال کردار ہے بھی بزرگ تے ہے بھی اکھاں تو نبی نے گل بڑے تیان نہ سن والی ہے بھی وڈے رائن ہے بھی بابا جی آئے تے ہے بھی چٹ
چٹے والا والا ہے بھی اکھاں تو نبی نے ویسے بھی بزرگ نال اکھاں دی بینائی بھی کوئی نہیں جناب فاروق اعظم دے کولوں دی لنگیا جناب فاروق اعظم لنگ پہ آندہ اور آئیا مسافر آپ پلا ہووے کچھ نہ کچھ اللہ دینا دا دے جناب فاروق اعظم نے ویکھیا اے ہے تے بابا نا ویکھیا قریب ہو کے اکھاں دی بینائی بھی کوئی نہیں جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ این دی باؤں پکڑ لیندے نے انہوں لے کے واپس آن لگ پہ راستے جے پوچھیا بابا جی تسی کون ہو اے بابا ٹلے جے منہ نال بول دیندا بیٹا میں یہودی میں مسلمان نہیں میں یہودیاں میں مسلمان نہیں میں یہودیاں ساڑھے ورگا ہوندہ تے آکھیا توبہ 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 تگے کھا جنم نو جا اسیں تے مسلمان نال بھی کھلے متھے سلام لین لی تیار نہیں اسیں تے مسلمان پرانوں بھی کھلے متھے ملنوں بھی تیار نہیں اسیں تے او لوگاں اور جڑا چنگے روپیے دے وے مولوی چنگیاں جپیاں ساڑھ دے جڑا بیچارہ ماڑا غریب ہوئے کپڑے بھی پرانے پائے ہون دے نال ہاتھ بھی ادھے سلام نہ لین دے کیا ساڑھا اسلام سانو اجازتاں دین دے پیسیاں والے نو جپیاں پاؤ ماڑیاں نال ادھا ہاتھ میں لاؤ اور ڈوب کے مر جاؤ اور ساڑھا اسلام نہیں اجازتاں دین دا اور ساڑھے نبی دی سیرت دے کوئی پاٹیاں کپڑیاں والا بھی آندہ سی میرا سونا دل نہ لا لیندہ سی کوئی بابا بھی آندہ سی میرا سونا نبی دل نہ لا لیندہ سی آوے کڈا وڈا عظیم انسان ہے کڈا وڈا وقت عالم ہے اور ایک اللہ مولوی نہیں نالے وقت دا حکمران بھی اور ایک اللہ حکمران نہیں میرے سونے نبی دے مسلح دا وارث بھی انہیں او دین دیں کول نہیں تامی تکا نہیں ماریا چل چلا جا نہیں بلکہ اکھاں چے پانی آگئے اس بابے والے ویکھیا کہ بچارہ بابا کی میں ٹھوڑے کھاندہ پھرد ہے آندھنے بابا جی اے بیت المال وچوں بابا جی میرا نام مرنگ میں سونے نبی دا مرید میں سونے نبی دا یار بابا جی میرا نام مرنگ بابا جی میں سونے نبی نو منن والا اور سونے شام کوٹیاں عمر نو کون نہیں جاندہ ہونا اونا کڑیاں تے عمر ہستی نو کون نہیں جاندی ہونی آندھنے بابا جی گو تسی مسلمان نہیں پر میرے ذہن چی اللہ دے قرآن دی ایت ٹکرا گئی بابا جی تو ساکھیں میں یہودیاں اللہ دے قرآن دی ایت فوری میرے دماغ نال ٹکرا گئی انما الصدقاتو اللہ دے صدقے مسکینانوں دیو غریبانوں بھی دیو اہل کتاب تو جڑے غریب نے او نانوں بھی دیو بابا جی میں قرآن دی اس عید دیتا ہوں بابا جی جو ساری زندگی میں عمر رواں نہ رواں بابا جی میں اللہ دی دھرتی تے میں زندہ رواں یا نہ رواں بابا جی میں تواڈی ساری زندگی دا وظیفہ بیت المال چوں لا دیتا ہے میں رواں یا نہ رواں اے جنی در تسی زندہ ہو ہر مہینے تواڈے کرے بیت المال چوں تواڈی تنخواہ پوندی رہ گئی اور جنہاں نوں پتہ ہے نا بابیاں دے احترام دا اور جنہاں نوں پتہ ہے نا بزرگاں دے احترام دا انہاں نوں ہی پتہ ہے انہاں بزرگاں دے احترام دا پوچھنا ہی میرے پاک محمد کولوں پوچھ کے وے صلی اللہ علیہ وسلم اور سونے انہاں چٹے والیاں دے حیات دے میرا اللہ بھی سونا سمان تے کرد ہے اور سونے زمین تے میرے پاک محمد بھی احترام کر دینے ہونا آخری نبی پاک دی حدیث سونا وقت نہیں اجازت دے رہا سن لو تے آنال اے حدیث ان کے بزرگوں نے چکنے ہو جانا ہے ہوشیار ہو جانا ہے
جڑے بابے سوتے پے ایک بار اپنے آپ نو حلال تحفہ دین لگا نبی پاک دا نبی علیہ السلام دا تحفہ لینا جے کہ نہیں لینا جن نے لینا ہے ہاتھ کھڑا کرو گل بڑے دھیان سن والی سونے نبی دی گل سنان لگا سونے محبوب دی گل سنان لگا نبی پاک دا فرمان آپ سرکار دا فرمان اللہ پاک دی طرفوں بہت بڑا ایک خاص انعام ہے کہ جندے تے بزرگی آ جائے اپنی عمر ہانڈا کے بابا ہو جائے نام تسی آکھنا اے تحفہ کا دے ہون جڑا تحفہ اللہ دی طرف آن لگا ہے او دسن لگا اللہ نے اپنے یار نو دسے آئے سونے نبی نے سانوں دسے سننا جے کہ نہیں سننا اچھی بول دے بابو لے بھی تحفہ بابیاں نو دین لگا اس تو بعد ایک وعدہ بھی لینا بابیاں کولوں جنہ دی عمر وڈی ہو گئی وڈیرے ہو گئے سونے نبی دا فرمانے جدو بندہ بڑا پیچ پہنچ جاندہ ہے اللہ بڑا پے دی وجہ کر کے سارے گناہی معاف کر دیندے اللہ بڑا پے دی وجہ کر کے اللہ چٹیاں والا دا حیا کر دیاں اللہ اندے سارے گناہ معاف کر دیندے پھر کہہ دیو سبحان اللہ اگلی بھی گل سن لو جدوں بندہ وڈا ہو جاندہ ہے اللہ اندے گناہ بڑھاپے دی وجہ کر کے معاف کردہ ہے اللہ نیکیاں ڈبل لکھی جاندہ جنوں گل سمجھ آئیے لے بھی بابیاں نے وعدہ کرنا ہے جن نے پچھلے پارے پر شرط توبہ کر لے اے نہیں کہ پچھلے پارے بھی لوکاں دی آلو پٹ پٹ کے بوجھے جے پائی جے لتر بھی بڑے پہن گے شرط دے کہ توبہ اللہ بڑھاپے جے توبہ کریں گا اللہ سارے بڑھاپے دی وجہ کر کے گناہ معاف تو آڈے وچوں کڑا بابا وعدہ کر دے آئی تو بعد حکا نہیں پیواں گا تھلے سر نہیں سٹنا لبی کو بابا بول دے جرد کر دے کہ آئی تو بعد حکا نہیں پیواں گا لبی جو مرضی ہو جڑے حکا پیندے ہو نا او اٹھو لبی وعدہ کرو ہاں جمعے جے بڑا فائدہ ہوئے جڑے بابے نا ویسے کام بڑا اوکھا ہے چلو 10-12 ہی بابے اٹھ بابا آئی تو بعد حکا چھڑیا موت دا کی پتہ اسرائیل آوے تو منہ چو خوشبو آندی ہوئے اٹھ بابا یار چلو جوان بھی اٹھ بابا سارے جنہ وعدہ کرنا بھی حکا سگٹ نہیں پینی کھڑے ہو وہ سارے جڑے کہن گیا تو بعد نہ سگٹ نہ حکا نہیں پیوانگ اٹھو اٹھو میرا بھی وعدہ کرو کڑا کم موقع ہے یار ایک تو پیسے لان دے ہو جیب چوں او باہر میرے یار کھڑے نے 3-4 ایتھو اٹھو اے پاسو بھی اے پاسا کوئی پہار ادھر کوئی جن رہن دے اٹھو اے پاسے وعدہ کرو انشاءاللہ ای تو بعد سگٹا نہیں پیوانگ حکا نہیں پیوانگ کھڑے ہو بھائی ایویں نہیں کھڑے ہو کے وعدہ کر انشاءاللہ لو جی مار خالص صاحبی میرا یار اٹھ پہ اٹھو یار نہ کوئی 50 بندے اٹھو نہ حکا سگٹاں والے اے میرا یار ادھر اٹھیا سی کہ داڑی دبائی نے وعدہ کیتا ہے آج قیدہ بھی کرن لیا سگٹاں دا بھی وہ باہر بھی کیمرہ ماری جان لے اب ایکھو نا یار جمعہ دا فائدہ انہا درو سفر کر کے آن دیو کم از کم کچھ پلے تے شاید پوے نا انشاءاللہ اے جنہ وعدہ کر لیا 10-12-15 بندیاں تھلے بے جو شاباش اللہ تعالیٰ برکت دیں اس کام کلوں بچ جو منہ چوں خوشبو آن دی ہوئے ساڑھا اسلام سانو اے آن دے
کہ مولی کھا کے بھی مسجد سے نہیں آنا، مسجد نہیں آنا، حکا پی کے مسجد کسی کیویں آ سکنے ہیں، سگریٹاں پی کے مسجد کیویں آ سکنے ہیں۔ اس واسطے توبہ کر لو، ملک الموت دا نہیں پتا اسرائیل نے کدوں آ کے ایو تو نے شکنجا چاڑنا انہیں اوتھی نپ لینا اور ایسا ٹکرائے گا ملک الموت، اللہ دی قسمیں ہلاک رکھ دے گا ملک الموت۔ اللہ سانو سب نو وڈیاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے، بزرگاں دا احترام کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ بھی آسمان تے بزرگاں دا وڈیریاں دا بابیاں دے احترام دا حکم دے رہے اور نبی علیہ السلام بھی زمین تے وڈیریاں دے احترام دا حکم دے رہے ہیں اور صحابہ کرام بھی احترام کر کے وخا رہے ہیں۔ اللہ جن نے آئے نے میرے سبیت میرے سونے عمال کا عمل دی بھی توفیق عطا فرما دیں۔ میرے سونے اللہ جن نے آئے نے میرے سمیت اللہ سانو وڈیریاں دا بزرگاں دا خصوصاً ماں باپ دا احترام کرن دی توفیق عطا فرما دیں۔ اپنے باپ دی دعا لیا کرو، میں رب محمد دی قسم زمین تے جندہ باپ جڑے پتر دا نام لے کے ہاتھ چک لے اور لفظ بولے یا اللہ میں اپنے پتر تے راضی ہاں، اللہ میرے بیٹے دا فلانا کام کر دے۔ حدیث پاک چ لکھے اللہ باپ دے ہتھاں والے ویکھ دے، اللہ دے جو بولے پتر دے بارے ایویں کر دیاں گا۔ اس واسطے وڈیاں دا احترام کرو، نبی علیہ السلام دا حکم ہے، اللہ سانو وڈیاں دے احترام کرن دی توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔